کیویں ماں دی قبر نو کھود دے پہ ہونگے، ماں دی قبر نو کیویں جناب گڑا کھود دے پہ ہونگے، انج ماں کھاں دے سامنے مٹی دی اندر دفنا دیتی گئی ہوئے گی، تے میرے پیغمبر دے حوصلے تے جگرے کیسے ہونگے؟ 6 سال دی عمر اندر ماں دیاں جدائیاں پہ گئیاں نے، مکے آگئے، حضرات محترم حدیث پاک اندر آندہ ہے، میرے پیغمبر آئے ماں دی قبر تے اتنا روئے میرے آقا ماں دی قبر تے، صحابہ بھی ویک کے رون لگ گئے، آقا کیڑے عظیم بندے دی قبر ہے جتے تسی بھی روئی جان دیو؟ فرمایا صحابہ میری امی دی قبر ہے جدوں میریاں جوانیاں ویکھنیاں نصیب نہیں ہویاں، اے میری ماں دی قبر ہے جدوں میریاں خوشیاں ویکھنیاں نصیب نہیں ہویاں۔ اللہ الرحمن الرحیم، رب المشرق والمغرب لا الہ الا هو فاتخذه وکیلا، واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ انبیاء اولیاء دا جو مشکل کشا، اللہ تیرا میرا سب دا حاجت روا، انبیاء اولیاء دا جو مشکل کشا، اللہ تیرا میرا سب دا حاجت روا، اوہی تقسیم عزت ذلت کرے، او یتیمان صاحب نبوت کرے، اوہی تقسیم عزت ذلت کرے، او یتیمان صاحب نبوت کرے، لنگڑے مچھر تو نمرود دیندہ مرا، اللہ تیرا میرا سب دا حاجت روا، انبیاء اولیاء دا جو مشکل کشا، اللہ تیرا میرا سب دا حاجت روا، بام مارن والے سٹ گئے خو اندر، پر بچاون والے دی تا تخت مصر، بام مارن والے سٹ گئے خو اندر، پر بچاون والے دی تا تخت مصر، آیا وکدا ہویا بن گیا بادشاہ، آیا وکدا ہویا بن گیا بادشاہ، اللہ تیرا میرا سب دا حاجت روا، اس دی قدرت دی جدنا اجازت ملی، نہ جلا سکتی اگنا چھری ہی چلی، اس دی قدرت دی جدنا اجازت ملی، نہ جلا سکتی اگنا چھری ہی چلی،
ہے چلاون والا خود خلیل خدا، اللہ تیرا میرا سب دا حاجت روا، جے کر مولا علی ہوند مشکل کشا، جے کر مولا علی ہوند مشکل کشا، بیٹے حیدر دے کس دینا وچ کربلا، جے کر مولا علی ہوند مشکل کشا، بیٹے حیدر دے کس دینا وچ کربلا، ہے علی دا بھی مشکل کشا ایک خدا، اللہ تیرا میرا سب دا حاجت روا، انبیاء اولیاء دا جو مشکل کشا، اللہ تیرا میرا سب دا حاجت روا۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانوں انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین اور تسی جننے احباب اللہ دی رضا و رحمت واسطے جامعہ مسجد مبارک اہل حدیث اندر حاضر ہوندے جے، اللہ تواڈے سارے دیاں محبتاں قبول فرما لے۔ حضرات ذی وقار، اللہ تعالیٰ نے انسان دی زندگی نو دو چیزاں نو ملا کے تیار کیتا ہے۔ ہر انسان دی زندگی اللہ نے سکھ بھی رکھے نے اور دکھ بھی رکھے۔ دنیا تے کوئی ایسا بندہ نہیں جڑا کبھی ساری زندگی میں سکھ ہی سکھ ویکھے تے دکھ کدی نہیں ویکھے، تے نہ ہی کوئی ایسا ہے جڑا کبھی ساری زندگی دکھ ہی دکھ ویکھے نے خوشی کدی ویکھی نہیں، نے شکری پاواں کردہ پھرے، پر اللہ نے خوشیاں اور غماں نو ملا کے انسان دی زندگی دا گلدستہ تیار کیتا ہے۔ مومن بندے دی پہچان ہے وے کہ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا مومن بندے دی عجیب کیفیت ہے۔ اللہ تعالیٰ جدوں مومن نو خوشی عطا کر دے نے تے پھر مومن اللہ دا شکر ادا کر دے، تے جدوں مومن بندے تے غم دی کڑی آ جاندی ہے، مصیبت دا وقت آ جاندہ ہے، آزمائش آ جاندی ہے، تے پھر مومن دل برداشتہ نہیں ہوندا، نہ شکری دے جملے نہیں بولدا، بلکہ اللہ دی رضا تے راضی رہ کے صبر دا مظاہرہ کردا۔ یہ مومن بندے دی پہچان ہے۔ لہٰذا خوشی مل جائے تے اللہ دا شکر ادا کریا کرو، تے ازمائش آ جائے، تکلیف آ جائے تے پھر صبر کریا کرو۔ اسی موجودہ معاشرے نو ویکھنے ہاں تے لوگ الٹ نظر آندے نے، خوشی مل جائے تے ٹھول کڈ لیندے تے جے دکھ آ جائے تے پھر پٹن لگ جاندے۔ یہ مومن بندے دی پہچان ہی نہیں۔ مومن تے وہی صبر والا ہوندا ہے، مومن استقامت والا ہوندہ ہے، مومن شکر والا ہوندہ ہے۔ اور اے بھی یاد رکھو، اللہ تعالیٰ اپنے پیاریاں نو آزمان دے، اپنے محبوب لوگاں نو آزمان دے، جنہ کوئی تقوی اندر بلند ہوئے گا انہیں آزمائشاں بھی زیادہ ہوں، انہیں تنگیاں بھی زیادہ ہوں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ تعالیٰ نے سب تو زیادہ انبیاء نو آزمایا، نبیاں دی جماعت نو آزمایا۔
پھر نبیاں تو بعد جڑے افضل ترین لوگ نے انہاں نو حاصل، پھر انہاں تو بعد جڑے افضل ترین لوگ نے انہاں نو حاصل۔ اور اگر تسی آقا دو جہاں سرور کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت طیبہ دا مطالعہ کرو تے آپ نو اللہ تعالیٰ نے اس قدر آزمایا ہے، آپ دی 63 سالہ زندگی دے اندر تو انہوں خوشیاں دے موقع تھوڑے نظر آنگے، غم بہتے نظر آنگے، تکلیفاں بہتیاں نظر آنگے، لیکن نبی پاک علیہ السلام نے ہر غم دے موقع تے، ہر تکلیف دے موقع تے صبر دا مظاہرہ اور اپنی امت نوی صبر دی تلقین کی تھی۔ لہٰذا زندگی دے اندر نشیب و فراز ہو جان، زندگی دے اندر تنگیاں پریشانیاں آ جان، میری ماؤں بہنوں نہ شکری نہیں کرنی، میرے بھائیوں بزرگوں اللہ دی رحمت کو مایوس نہیں ہونا، بلکہ صبر و استقامت دے نال اس وقت نو گزارنا۔ میں آج دے اس عظیم و شان خطبہ جمعہ المبارک دے اندر جو پیغام توڑے واسطے لے کے آیا، او دا نام ہے صبر میرے حضور کا صلی اللہ علیہ وآلہ وسلم، رسول رحمت صلی اللہ علیہ وسلم دا صبر۔ آقا علیہ السلام دی سیرت طیبہ ساڑھے واسطے بہترین نمونہ ہے۔ تو انہوں پتہ ہے میری کوشش ہے کہ میں سیرت دے جتھے تک میرا علم ہے، جتھے تک میں کوشش کر سکنا حضور دی سیرت دے مختلف پہلو توڑے سامنے عرض کردہ رہنا۔ آج نبی پاک علیہ السلام دی سیرت دا پہلو صبر، صبر و استقامت نبی پاک علیہ السلام دی۔ آؤ توجہ فرمائے، اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردائے، اللہ رب العالمین فرما دینے رب المشرق والمغرب لا الہ الا ہو، لا الہ الا ہوا فاتخذہ وکیلا واصبر علی ما یقولون وہجرہم حجرا جمیلا۔ اللہ رب العالمین فرما دینے اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم، تسی اپنے مالک نو اپنا معبود برحق منو اور ہر معاملے اندر اللہ نو ہی اپنا کارساز جانو، جو مشرق دا بھی مالک ہے، مغرب دا بھی مالک ہے، اپنے رب نو ہی اپنا مددگار رکھو۔ تے جدوں تسی رب دی توحید بیان کر دیو، جدوں اللہ دی وحدانیت دا پیغام دین دیو، اے لوگ اگو تنو گلاں کر دینے، عزیتاں پچان دینے، اللہ فرما دینے وَاصْبِرْ عَلَى مَا يَقُولُونَ وَهْجُرْهُمْ حَجْرًا جَمِيلًا۔ انہاں دیاں باتاں سن کے صبر دا مظاہرہ کرو، دل تنگ نہیں کرنا، پریشان نہیں ہونا، صبر دا مظاہرہ کرنا ہے، استقامت دا مظاہرہ کرنا ہے، اچھی انداز نال اللہ اکبر انہاں تو سائٹ تے ہو جانا ہے۔ یعنی جدوں تانوں تانے مارن گلاں سناون تے تسی جذبات اندر بھی نہیں آنا، جھگڑا بھی نہیں کرنا، بس انہاں تو کنارہ ہی کر جانا ہے۔ حضرات محترم توجہ کرے آجے، غور کرے آجے، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ تعالیٰ صبر دا حکم دے رہنے، استقامت دا حکم دے رہنے۔ لہذا میرے مسلمان بھائی تمہیں صبر دا مظاہرہ کریا کر۔ ویر جی سندے رہیں دیو علماء دے کوڑو، صبر دا پھل بڑا مٹھا ہوندا ہے، صبر دیتا اللہ نے ثمرات بڑے رکھے ہوئے نے۔ صبر کرنا والا بندہ اللہ اکبر کدی ذلیل نہیں ہوندا، کدی پریشان نہیں ہوندا، ہمیشہ اللہ صبر والیاں عزت ہی دیا کر دینے، مقام و مرتبہ ہی دیا کر دینے۔ ہی اللہ فرما دینے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة
ان اللہ مع الصابرین۔ اللہ رب العالمین فرماندے نے اہل ایمان صبر دے ذریعے نماز دے ذریعے اپنے رب دی مدد حاصل کریا کرو۔ صبر کرنے والے دی اللہ خصوصی مدد کر دینے، نماز پڑھنے والے دی اللہ خصوصی مدد کر دینے۔ فرمایا صبر دے ذریعے نماز دے ذریعے اللہ کو مدد منگیا کرو، اور یاد رکھو ان اللہ مع الصابرین، اللہ صبر کرنے والیاں دے نالے۔ اللہ اکبر، اللہ صبر کرنے والیاں دے نالے۔ یہ دے تو مرادے نہیں ہے کہ اللہ توڑے نال نال پھری جاندے نے، نہیں نہیں، اللہ رب العالمین نال نے، یعنی اللہ دی قدرت توڑے نالے، اللہ دی نصرت توڑے نالے، اللہ دی مدد توڑے نالے، رب دا علم توڑے نالے۔ ان اللہ مع الصابرین، صبر کرنے والیاں نال اللہ ہے، انہاں نو ذلت دا سامنا نہیں کرنا پوے گا۔ کیونکہ اللہ فرماندے نے واللہ یحب الصابرین، مولا کریم فرماندے نے اسی صبر کرنے والیاں نو پسند کرنے ہاں، اسی صبر کرنے والیاں نال پیار کرنے ہاں۔ حضرات محترم، صبر کرنے والا بندہ ایسا عظیم آدمی ہے، کوئی کسی چودھری دا محبوب ہے، کوئی کسی نمبردار دا محبوب ہے، کوئی کسی وزیر دا محبوب ہے۔ صبر کرنے والا میرے رب دا محبوب ہے، اللہ پیار کر دینے صبر کرنے والے نال۔ لہذا میری بہنا نہ شکریہ نہ کریا کر بلکہ صبر کریا کر، میرے بھائی بزرگ نہ شکریہ نہ کریا کر، صبر کریا کر، اللہ صبر کرنے والے نال پیار کر دینے۔ اگلی گل تے غور کریا جے، اللہ فرماندے نے انما یوفی الصابرون اجرہم بغیر حساب۔ اللہ رب العالمین فرماندے نے اسی صبر کرنے والے ہیں واسطے بغیر حساب و کتاب دے اجر رکھے آئے، یعنی جڑے بندے صبر کر دینے اللہ اکبر انہاں دا اجر بغیر حساب دے وے۔ اللہ اپنی مرضی نال، اپنی منشا نال، اپنی طاقت دے حساب نال اجر عطا کرنگے۔ لہذا صبر ہر حالت دے اندر ضروری ہے، صبر ہر حالت دے اندر بڑا مفید عمل ہے۔ لہذا صبر دا مظاہرہ کرنا ہے، ایویں پریشان نہ ہو جایا کر۔ تلک الایام نداولھا بین الناس، اللہ دن بدل بدل کے لے آندا ہے۔ کوئی گل نہیں اج ماڑے آ گئے کل چنگے بھی آ جان گے، کوئی گل نہیں اج تنگی آ گئی کل آسانی بھی آ جائے گی۔ اللہ رب العالمین فرماندے نے ان مع العسر یسرا فان مع العسر یسرا، بے شک لوگو تنگیاں دے بعد آسانیاں آیا کر دیاں نے۔ سچی گل ہے کہ تنگیاں دے بعد آسانیاں آیا کر دیاں نے۔ امتحان جدوں لے جاندے نے تے پھر امتحان دے بعد کامیابیاں ملدیاں نے، امتحان دے بعد نمبر چنگے ملدے نے۔ لہذا پریشان نہ ہویا کر، اللہ اپنے پیاریاں نو آزمایا کر دینے۔ ہتے فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ فرماتے نے اسی آزمانے اپنے بندیاں نو پرکھنے ہاں، کدی دشمن دے ڈر تو آزمانے ہاں، کدی پھلاں دی کمی دے کے آزمانے ہاں، کدی تجارت اندر گھاٹا دے کے آزمانے ہاں، تے کدی اسی اپنے بندیاں دے پیاریاں دی جدائی دے کے آزمانے ہاں، کدی باپ دی وفات تے، کدی امی دی وفات تے، کدی بہن بھائیاں بیٹیاں دی وفات تے آزمانے ہاں۔ تے جڑے صبر کر دینے اللہ فرماتے نے پھر خوشخبریاں
انہاں لوگاں واسطے ہی نے، مبارکباد انہاں لوگاں واسطے ہی ہے، لہذا گھبرایا نہ کر، صبر دا مظاہرہ کریا کر۔ آقا فرماتے نے اللہ تعالیٰ دے ہاں جتنا کوئی عظمت والا ہوئے گا، جتنا کوئی مقام و مرتبے والا ہوئے گا، جتنا کوئی تقوی دے اندر بلند ہوئے گا، وہ نیاز آزمائشاں بھی زیادہ کیتیاں جان گیاں۔ اللہ نے سب تو زیادہ اپنے نبیاں دی جماعت نو آزمایا ہے، پیاریاں نو آزمایا اللہ تعالیٰ نے۔ اللہ اکبر، توجہ کرے آجے، غور کرے آجے، دنیا اندر تنگی دے وے خاص پیاریاں یاراں، دنیا اندر تنگی دے وے او خاص پیاریاں یاراں، ظالم کافر فاسق فاجر پہ لٹ دے موج بہاراں، حضرت آدم کڈ بخشتوں کتنے سال روایا، ویکھو حضرت نوح نبی نو کتنا دکھ پہنچایا، چیر دیتا زکریا تائیں ساری اتے رکھ کے آری، ایوب نبی دے تن آئی بیماری، ڈھیر مصیبت بھاری، پیٹ مچھی دے اندر یونس 40 سال رکھایا، یوسف دے غم یعقوب نبی نو کتنے سال روایا، موسیٰ نبی رب دا پیارا بکریاں پیا چراوے، فرعون کرے خدائی داوے تے لکھاں حکم چلاوے، تے کیسر و کسرا رب دے دشمن، کیسر و کسرا رب دے دشمن، عیش کرن من پاندے میرے آقا فاقیاں کارن، پتھر پیٹ بناندے پاک محمد جگ دا لاڑا، پاک محمد جگ دا لاڑا، تے گھر وچ نہیں کھانا، دکھ سکھ اندر راضی رہیے، تے آخر ایتھوں جانا۔ اللہ اکبر، اللہ تعالیٰ اپنے پیاریاں نو آزمایا کر دینے، لہذا دل تنگ نہیں کرنا، پریشان نہیں ہونا۔ اللہ اکبر، جدوں بھی کوئی ٹینشن آئے نا تے دل ڈولن لگے، تے میرے آقا کریم دی سنت دا، میرے آقا کریم دی سیرت دا مطالعہ کریا کر، تے انہوں پتہ لگے گا کہ اللہ تعالیٰ نے میرے نبی نو کنج آزمایا ہے۔ آزمائشاں دا آغاز پتہ ہے کتوں ہے؟ فیصلہ بادیا، اجے تے میرے پیغمبر دنیا چی نہیں آئے، تے نبی پاک علیہ السلام دے والد گرامی پہلے ہی وفات پا گئے نے۔ اللہ اکبر، شام دے علاقے دے سفر تے نکلے، تجارتی سفر تے نکلے، واپس مدینہ طیبہ دے اندر آئے تے بیمار ہو گئے، اپنے ننیال دے کول ٹھہرے تے بیماری دی شدت دی وجہ کر کے اللہ نو پیارے ہو گئے۔ میرے نبی اجے دنیا تے ہی نہیں سی آئے، تے نبی پاک علیہ السلام دے والد گرامی وفات پا گئے نے۔ جاننا ہے نا فیصلہ بادیا
او دور ہے جس دور اندر یتیماں نوں اونجی منوس جانیا جاندا سی، یتیماں نال پیار ہی کوئی نہیں سی کیتا جاندا، یتیماں نوں تھکے مارے جاندے سن، یتیماں تے ظلم کیتے جاندے سن، یتیماں دے حق مارے جاندے سن، تے میرے پیغمبر اجے دنیا تے آئی نہیں تے والد محترم دا سایہ ہی سر تو اٹھ گیا ہے۔ ایتھے بندے تے کوئی مصیبت آئے نا، کوئی دکھ آئے نا، کوئی پریشانی آئے نا، اور کوئی پیچھے نہ آئے تے باپ بڑھا بھی ہوئے تے پیچھے آ جاندا ہے، باپ بیمار بھی ہوئے تے پیچھے آ جاندا ہے۔ چودھریاں دیاں عدالتاں دے اندر جواناں نوں سزاواں سنائیاں جا رہی ہون تے باپ اپنی پگڑی پیراں وچ رکھ کے پتر نوں چھڑا لیندا ہے۔ باپ دے بندے نوں بڑے سارے ہویا کردے نے، اگر اجے میرے نبی دنیا تے آئی کوئی نہیں، اللہ فرماتے نے الم یجد کا یتیمن فآوا، فرمایا سونیا سا تنوں یتیم پیدا کیتا، یتیم تنوں پایا تے اللہ نے پھر تنوں مقام و مرتبے عطا کیتے نے۔ میرے نبی اجے دنیا تے آئی کوئی نہیں، یار کڈا وڈا صدمہ میرے پیغمبر تے آیا۔ اجے نبی پاک نے دنیا چ آنکھ کھولیے تے پتہ لگیا باپ دا سایہ ہی سر تے کوئی نہیں۔ ماں آمینہ نبی پاک نو چک کے رون لگ جاندیاں نے، اللہ ایڈا سونا لال دیتائی، ایڈا پیارا بال عطا کیتائی تے میرے بیٹے دا باپ ہی دنیا تے کوئی نہیں۔ کل میرا بیٹا دوڑن پجم دے قابل ہوئے گا، کون میرے بیٹے نو کھلونے لہا کے دیا کرے گا، کون میرے پتر دی انگلی پکڑ کے میرے بیٹے نو چلنا سکھائے گا۔ اللہ اکبر، مگر یہ اللہ دیاں مرضیاں نے سنیا، اللہ اکبر، ایک کائنات دے رب دیاں مرضیاں تے اختیارات نے۔ اللہ چاہے تے میرے پیغمبر نو یتیم پیدا کر دے، جاننا ہے نا چھوٹے جے بچے نو باپ دیاں شفقتاں دیاں کنیاں ضرورتوں ہوندیاں نے، کنیاں محبتاں ہوندیاں نے۔ اللہ اکبر، مگر نبی پاک اجے آئی کوئی نہیں۔ اوے سونیا تیرے فیصلہ باپ دے نہ گلیاں بازاراں دے اندر تینوں کئی یتیم بچے عید دے دیاڑے بھی کندھاں نال لگ کے روندے نظر آن گے، انہاں دے کپڑے میلے نظر آن گے، انہاں دیاں جتیاں ٹوٹیاں نظر آن گیاں، روندے نظر آن گے۔ پوچھیا بیٹا عید دا دن تے خوشیاں دا دیاڑا ہے، کیوں روندا پھرنا ہے، کی مسئلہ ہے تینوں بیٹا؟ کہندا ہے مولانا کیوں نہ رواں، پتر تو چنگے کپڑے کیوں نہیں پائے، بیٹا تو چنگی جتی کیوں نہیں پائی؟ تے کہندا ہے مولانا او جڑا باپ کمائیاں کرن والا تے مینوں نویں جوڑے پوان والا سی دنیا تے ہی نہیں رہ گیا، جڑا ابو آپ میلے کپڑے پا کے مینوں نویں لے کے دیندا سی، آپ ٹٹیاں جتیاں پا کے مینوں نویاں لے کے دیندا سی، او باپ ہی بڑا بڑ مٹی تھلے چلا گیا ہے۔ فیصل آبادیو دن رات سفراں دی اندر رہنے ہاں، دن رات سفراں اندر کئی لوگاں نال ملاقاتاں ہوندیاں نے، اے جڑے تواڈے روڈاں تے ٹول پلادے بنے نے، انہاں تے کئی بچے ایسے رات نو 2 بجے مرینڈا ویچدے نظر آندے نے، اللہ اکبر، انڈے ویچدے نظر آندے نے۔ اسی ہوٹلاں تے جانے ہاں تے ویکھنے ہاں تے 10 سال دے بچے اوتے جناب ٹیبل صاف کردے نظر آندے نے۔ بیٹا تواڈیاں تے پڑھن دیاں عمراں نے، تواڈیاں تے کھیلن دیاں عمراں نے، تواڈیاں تے نخرے وکھاؤن دیاں عمراں نے، تواڈیاں تے جناب ہسن ٹھیلن دیاں عمراں، تے بیٹا تسی ایتھے محنتاں مزدوریاں کیوں پہ کردے جے؟ تے اگوں رو کے کہندے نے مولانا جدے سر تے مان کرنے سنو بابا دنیا تے ہی نہیں رہ گیا ہے، جدے سر تے اسی موجہ ماننیاں سن، جنہیں کما کے سنو کھلانا سی، جس باپ نے سنو پڑھانا سی وہ قبر چلا گیا ہے، تے چاچے سنو ویڑے ہی نہیں وڑن دیندے، مامو ساڈا حال ہی نہیں پوچھن واسطے آندے نے۔ دعا کریا کر اللہ تعالی یتیمی والا صدمہ نہ مخائے، بڑا بڑا صدمہ ہے۔ حضرات محترم اج جوانا تاڑے ورگے ویر پیار بھی بڑا کر دینے، پر سچی گالے فیصلہ آبادیو اس فقیر دا باپ جدوں دا دنیا چھڑ کے گیا ہے، انج لگدا ہے ساڈی حیثیت ہی کوئی نہیں، سر تے سایہ ہی کوئی نہیں رہ گیا، پتہ نہیں کیڑے ویلے سانوں کنے مار کے سٹ دینا تے ساڈا پتہ بھی کسے نے نہیں لین واسطے آنا۔ باپ جیندا ہی تے اپنے ابو دی قدر کریا کر، اس باپ دے سامنے اونچا نہ بولیا کر۔ اللہ اکبر، یتیمی دے صدمے اوہی تینوں بیان کر سکدا ہے جنہیں باپ نے ہتھی قبر اندر، جنہیں باپ نو ہتھی قبر دی اندر اتارے آئے۔ اللہ اکبر، یتیمی والا صدمہ میرے پیغمبر نو لگے ہے، جنہوں بندہ یتیم
یتیم ہو جاتا ہے پھر اپنے بھی بیگانے ہو جایا کرتے ہیں جدوں بچہ یتیم ہو جاتا ہے پھر لوگ دے مال تے قبضے کرن تے ضرور آتے ہیں سر تے دستے شفقت رکھن واسطے نہیں آیا کرتے پھر یتیمی تے دیاڑے کمداں نال لگ لگ کے رو رو کے کہندا ہے ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ گیا بابا ہے عید کا دن گھر آ بابا ایک بار تو لوٹ گیا بابا ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ گیا بابا ایک بار تو لوٹ گیا بابا ماں کہتی ہے آ جائیں گے ماں آ جائیں گے ماں کہتی ہے اور کہہ کے روتی رہتی ہے ہم جاتے ہیں گھبرا بابا ایک بار تو لوٹ گیا بابا میں تنہا پڑھنے جاتا ہوں اور تنہا لوٹ کے آتا ہوں کوئی ملنے نہیں آتا بابا ایک بار تو لوٹ کے آ بابا کل چھوٹے چاچو آئے تھے بچوں کے کھلونے لائے تھے میں روتا رہا میں دیکھ کے روتا رہا بابا ایک بار تو لوٹ گیا بابا جب آپ تھے رونق میلے تھے اب عید کے دن بھی اکیلے تھے اب عید کے دن بھی اکیلے تھے اب عید کے دن بھی اکیلے تھے کوئی ملنے نہیں آیا بابا ایک بار تو لوٹ گیا بابا ایک بار جب سے بابا تم روٹھ گئے سب رشتے ناتے ٹوٹ گئے یہ کیسی ہے دنیا بابا ایک بار تو لوٹ گیا بابا بھیا کی غم نے شادی کی دی دعوت خوب منادی کی پر کوئی نہیں آیا بابا ایک بار تو لوٹ گیا بابا ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ گیا بابا نبی پاک علیہ السلام مجھے دنیا تے ہی نہیں آئے تے باپ دا شفقتاں والا سایہ نبی پاک دے سر مبارک تو اٹھ گیا ہے کڈا وڈا صدمہ ہے اللہ دی قسم فیصلہ بادیا میرے پیغمبر نے کدی نہیں آکھیا اللہ مینوں تو ایڈا وڈا نبوت دا پار چکایا ہی تے میرا باپ دنیا تے ہی کوئی نہیں لوگ تنگ کرن تے بندہ دل دے دکھڑے آ کے باپ نو سناندا ہے تے میرا باپ دنیا تے ہے ہی کوئی نہیں حضرات حضور نے صبر دا مظاہرہ کیتا اجی عمر میرے پیغمبر دی 6 سال دی ہوئی ہے تے ماں دے نال مدینہ طیبہ اپنے ننیال نو ملن واسطے میرے پیغمبر گئے نے جاندا ہے نا فیصلہ بادیا 6 سال دے بچے نو ماں دیاں کنیاں ضرورتاں ہوندیاں نے کنیاں لوڑاں ہوندیاں نے چھوٹے بچے نو باپ دادا چڑک مارن تے ماں دی بکڑے چی پناہ لیندا ہے ماں دے کولی جا کے پناہ لیندا ہے امی مینوں چاچو مارنا چاہندے نے ابو جی ناراض ہو گئے تے ماں جڑی ہے پتر تے چھاں بن جاندی ہے آندی ہے مینوں مار لو میرے پتر نو کچھ نہ آکھیا جے آپ گالیاں سن لیندی ہے آپ تکے کھا لیندی ہے پر پتر نو ہاتھ نہیں لان دیندی میرے پیغمبر دی شفقتاں کرن والی امی اللہ اکبر مدینہ طیبہ دے اندر نال آئی تے واپسی جدوں آئے نا نبی پاک اپنے والد محترم دی قبر تے آئے تے
انج سیدہ آمینہ نبی پاک نو میرے پیغمبر دی ابو دی قبر دی زیارت کرائیے واپس ٹر پینے تے رستے اندر چل دیاں مقام ابوا گیا ہے مقام ابوا مقام جتھے میرے پیغمبر دوری مرتبہ یتیم ہو گئے نے مقام ابوا مقام جتھے میرے پیغمبر تے دوری مرتبہ صدمے آ گئے نے ماں بیمار ہو گئی ہے حضرات بیماری تے پہلے ہی شروع ہو چکی پر ماں کہندی ہے میرے پتر دا باپ بھی کوئی نہیں میں ہمتاں کرنیاں میں دلیریاں کر کے بیٹے نو مکے لے کے جانیاں اللہ اکبر مگر پیغام اجل آ گیا ہے ماں دی طبیعت نڈال ہو گئی میرے پیغمبر بار بار امی دے ول جاندے نے ماں نو گلے نال لاندے نے سیدہ ام ایمن پکڑ دیاں نے بیٹا اپنی امی نو پریشان نہ کر تیری امی دی طبیعت خراب ہے فرمایا ام ایمن میرے پتر نو رج کے میرے گل نال لگ لین دے میں ام ایمن میرے پتر دا باپ پہلے ہی دنیا چ کوئی نہیں آج لگدا ہے ماں دی زندگی بھی وفا نہیں کرے گی ام ایمن میرے پتر نو تتی غوا بھی نہ لگن دیویں ام ایمن میرے بیٹے دا خیال رکھی اینو خیریت دے نال مکے پہنچا دیویں لے او پتر حوالے رب دے تے لمبی پئی جدائی ہن نہیں ملنے دی آسی اسانو روز قیامت تائیں میرے پیغمبر دی امی بھی وفات پا گئی ہے جاننا ہے نا فیصلہ بادیا اللہ دیا بندیا نبی پاک دی والدہ محترمہ دنیا چھڑ کے چلیاں گئیاں یارو مندر تے سامنے لے کے آنا سیدہ ام ایمن تے 6 سال دا ننا شہزادہ میرا پیغمبر ہے کیویں ماں دی قبر نو کھود دے پے ہون گے ماں دی قبر نو کیویں جناب گڑا کھود دے پے ہون گے انج ماں اکھاں دے سامنے مٹی دی اندر دفنا دیتی گئی ہوئے گی تے میرے پیغمبر دے حوصلے تے جگرے کیسے ہون گے 6 سال دی عمر اندر ماں دیاں جدائیاں پہ گئیاں نے مکے آ گئے حضرات محترم حدیث پاک اندر آندا ہے میرے پیغمبر آئے ماں دی قبر تے اتنا روئے میرے آقا ماں دی قبر تے صحابہ بھی ویکھ کے رون لگ گئے آقا کیڑے عظیم بندے دی قبر ہے جتے تسی بھی روئی جاندے ہو فرمایا صحابہ میری امی دی قبر ہے جدوں میریاں جوانیاں ویکھنیاں نصیب نہیں ہویاں اے میری ماں دی قبر ہے جدوں میریاں خوشیاں ویکھنیاں نصیب نہیں ہویاں اللہ اکبر نبی پاک علیہ السلام بھی ماں دے غم وچ رو پے حضرات محترم آقا علیہ السلام مکے آئے نے تے دادا جی نے شفقتاں کیتیاں بڑا پیار کیتا ہے میرے پیغمبر دی ماں بھی فوت ہو گئی تے بابا بھی چھڑ کے چلے گئے نے تے 8 سال دی عمر ہوئی ہے تے دادا بھی جدائیاں دے گیا ہے میرے پیغمبر اپنے چچا حضرت جنابی ابو طالب دے جناب کفالت دے اندر آ گئے نے حضرات محترم وقت گزردا جا رہا ہے تے میرے پیغمبر نے اپنے چاچے تے بوجھ نہیں بن کے وکھایا نبی پاک دی سیرت طیبہ صحابہ کہندے نہیں ایک دن اسی نبی پاک علیہ السلام دے نال جا رہے ہیں ایک میدان دے اندر سانو پیلوں لگیاں نظر آئیاں اے جناب دیہاتاں دے اندر کھیتاں دے اندر اکثر پیلوں دے بوٹے ہوندے نے تے او صحابہ توڑ توڑ کے کھان لگ گئے آقا فرماندے نے صحابہ جڑیاں سیاہ رنگ دیاں نے او توڑو او زیادہ لذیذ نے زیادہ ذائقے والیاں نے صحابہ کہندے نے اللہ دے نبی اے جی لگدا ہے جویں تسی انہاں میداناں دے اندر بکریاں چراندے رہ جے تانوں کیویں پتہ لگیا فرمایا کہاں میرے صحابہ ایک وقت سی کہ میں مکے والیاں دیاں بکریاں چرایا کردا سی تھوڑے جے معافضے دے عوض دے اندر میں مکے والیاں دیاں بکریاں وی چراندا رہیا ہاں حالات وی اس قدر ماڑے سن گھریلو کہ میرے پیغمبر مکے والیاں دیاں بکریاں چرایا کردے سن اوے جناب 2 کروڑ دیاں کوٹھیاں بنا کے بیٹھا ہے پھر بھی تیری زبان تے شکر دا جملہ نہیں کروڑ دی گڈی لئی پھرنا ہے پھر بھی تیری زبان تے شکر دا جملہ نہیں اوے سونیا مہینے دا 10 لاکھ روپیہ پیا کمانا ہے پھر بھی تیری زبان تے شکر دا جملہ نہیں میرے پیغمبر بکریاں چرایا کر دے مکے والیاں دیاں آقا فرماتے نے صحابہ اللہ دے نبیاں وچوں کوئی ایک نبی بھی انجدہ نہیں ہے جنہوں اللہ تعالیٰ نے بکریاں چران تے نہ لایا ہوئے نبی بکریاں چران دے رہے اکثریت دے نال میرے پیغمبر علیہ السلام دے صدمے میرے پیغمبر دیاں آزمائشاں اللہ اکبر نبی پاک علیہ السلام جوان ہوئے
نکاح کر لے آئے اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو اولاد کی نعمت نال نوازیا اللہ رب العالمین نے میرے نبی نو 4 بیٹیاں عطا کیتیاں نے جاننے کس دور اندر جس دور اندر لوگ تیاں نو مٹی وچ نپ دیا کردے سن جس دور اندر بیٹیاں دی قدر ہی نہیں سی کیتی جاندی بلکہ بیٹیاں والیاں نو لوگ پریشان کریا کردے تے تانے ماریا کردے سن اس دور وچ کڈی وڈی آزمائش میرے نبی تے وے کہ اللہ نے بیٹیاں دتیاں تے 4 بیٹیاں دتیاں نے میرے پیغمبر نے دل تنگ نہیں کیتا اللہ دے نبی پریشان نہیں ہوئے اوے تیاں رب دی رحمت ہوندیاں نے نہ دھیان تے دل تنگ نہ کریا کر پریشان نہ ہو جایا کر بلکہ نبی پاک علیہ السلام نے امت نو درس دیتا ہو لوگو اے بیٹیاں رب دی رحمت نے انہاں دھیان تے دل تنگ نہیں کرنا بلکہ فرمایا جنہوں اللہ نے 2 بیٹیاں دتیاں انہیں دل تنگ نہیں کیتا انہاں دی سونی تربیت کیتی انہاں دا خیال رکھیا پیار دے محبت دے معاملات کیتے تربیت کیتی اور وقت دے نال انہاں دونوں دا نکاح کر چھڈیا ہے آقا فرماتے نے قیامت والے دن اے بندہ انج میرے نال ہوئے گا جویں 2 انگلیاں نال نال نے ازمائش بڑی وڈی سی بیٹیاں والی اس دور لوگ عزت ہی نہیں سی کر دیتیاں والے دی اللہ دے نبی نو اللہ نے 4 بیٹیاں دتی ساڈے 1 بیٹی ہو جائے تے لوگ جناب مبارک دی بجائے آ کے پریشان ہو کے کہندے پیوندے نے اللہ دی مرضی ہے یار اللہ تینوں دھی دے دتی پھر کی ہو گیا میں قربان جاواں قصور دے علاقے جو پچھلے دنوں اللہ تعالیٰ نے ایک بندے نو پہلے پتہ نہیں ہوندیاں کنیاں بیٹیاں اللہ نے پھر بیٹی دے دیتی انہیں پورے علاقے نو بلا کے دعوت کھوائی پورے علاقے نو بلا کے کہن نو اسی سارے کہنے ہیں بھی نہیں کوئی نہیں جی تھی بھی اللہ دی رحمت ہی ہوندی ہے پر پتران دی واری اسی بھی دیگاں چاڑنے آتا تھی دی واری کوئی نہیں چاڑ بیٹی دی واری کوئی نہیں خوشی مناندا تے اللہ دا قرآن کہندا ہے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَى مِنَ الْقَوْمِ فرمایا مشرکین مکہ نو جدوں بیٹی دی خوشخبری سنائی جاندی انہاں دے چہریاں دے رنگ ہی اڑ جایا کردے اندر وڑ کے کنڈے لا لیا کردے برادری تانے ماریا کردی پھر اپنیاں بیٹیاں نو زندہ ہی مٹی وچ نپ دیا کر دے میرے پیغمبر دے کڈی وڈی ازمائش پر حضور نے نہ شکری دا جملہ نہیں بول اللہ سونیا ایڈا وڈا بوجھ نبوت دا عطا کیتا ہی تے پتر بھی نہیں دیتا تیاں ہی دے چھڑیاں نہیں میرے بوجھ کون ونڈائے گا نہیں میرے پیغمبر صبر دا مظاہرہ کیتا ہے اللہ اکبر اللہ نے نبوت عطا کر دیتی ہے تے اللہ فرماندے نے سونیا اٹھ کھڑے ہو اور اپنی امت نو جناب بلاؤ اور عقیدہ توحید دا پیغام سناؤ انہاں لوگانو یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر اللہ تعالیٰ فرماندے سونے ہن اٹھ کھڑے ہو ہن لیٹنا نہیں ہن سکون دی زندگی نہیں ہن رب دی توحید سنانی ہے لوگانو پھر میرے پیغمبر نے عقیدہ توحید بیان کیتا او مشرکین مکہ جڑے نبی پاک نو صادق الامین کہندے سن نبی پاک علیہ السلام نال محبتاں کریا کردے سن آپ کو امانتاں رکھیا کردے سن ایک دن نبی پاک کو صفات تے چڑھے نے تے مشرکین مکہ نو جمع کر لیا فرمایا مکے والےو تہاڈی اندر زندگی گزاری ہے دسو نا میں اگر تانوں کہاں کہ اس پہاڑ دے پیچھے ایک لشکر ہے جڑا تواڈے تے ہونے حملہ کر چھڈے گا تے کی خیال ہے گل مان لو گے کہن لگے ضرور مان لواں گے کیونکہ تسی کدی جھوٹ بولی ہی نہیں غلط بیانی کیتی ہی نہیں تے فرمایا پھر اج سب تو بڑا سچ بولن لگا وا اللہ ایک ہی ہے رب نو اپنا معبود بنا لو مالک و خالق دے در تے جھکن والے بن جو رب المشرق والمغرب لا الہ الا ہوا فاتخذہ وکیلا رب نو اپنا مددگار بنا لو اللہ اکبر حضرات محترم توجہ کرے اجے اے جڑے صادق امین کہہ رہے سن اے دشمن بن گئے سکا چاچا بلا بے انہیں بددعاواں دینیاں شروع کر دیتیاں اللہ دے نبی دا دل کتنا ٹوٹیا ہوئے گا صادق امین کہن والے مجنوں دیوانہ کہن لگ پینے کتنی بڑی پریشانی ہے پر میرے پیغمبر نے حوصلہ نہیں آ رہا حضور نے استقامت نہیں چھڑی ایک دن صحابی بیان کر دینے اجے میں
مسلمان نہیں سی ہویا اللہ دے نبی ایک بازار اندر کھڑے نے تے لوکاں نو دعوت دیندے پینے او لوکو رب نو اپنا الہ من لو یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ اللہ اکبر ایک گورے جے رنگ والا بندہ پیچھے وے اے بندہ جڑا انہاں پیچھے لوگاں نو کہندا نا نا اے دی گل نہ منیا جے محمد بن عبداللہ دی صلی اللہ علیہ وسلم تانوں پھسلانا چاہندا ہے باپ دادے دی دین تو پیچھے موڑنا چاہندا ہے معاذ جھوٹ بولدا جے غلط بیانی کردا جے مجنوں جے دیوانہ جے تے میں پوچھیا ایک ہی ماجرا ہے لوگ کہندے نے جڑا جوان اگے جا رہا ہے وہ عبداللہ دا در یتیم ہے کہندا ہے میں رب دا نبی ہاں ایک رب دی عبادت گزار بنو تے پیچھے جڑا لوکاں نو کہندا پھردا ہے تے پتھر چوڑیے چ لے کے ماردا پھردا ہے اے اسے ہی محمد صلی اللہ علیہ وسلم دا چاچا ابو لہب لوکاں نو جناب دے تو دور کردا پھردا ہے اللہ دے نبی دے بڑیاں پریشانیاں آئیاں حضور دا ایک گوانڈی ہے عقبہ بن ابی معیط اللہ اکبر ایڈا ظالم بندہ ہے اللہ دے نبی ایک دن نماز پڑھ دے پہنے انہیں میرے پیغمبر دے گلے چاہ کے صافہ پا لیا ہے انہوں مروڑنا شروع کر دیتا ہے انہوں لپیٹنا شروع کر دیتا ہے اس صافے دے جناب دبائے جان دی وجہ کر کے حضور دا گلہ دبایا گیا آپ کی آنکھاں سرخ ہو گئیاں نے تے میرے پیغمبر ہچکیاں لہن لگ پہنے انہاں ظالمان نے ایڈے ظلم کیتے مگر میرے پیغمبر نے حوصلہ نہیں آ رہا آقا فرماتے نے میرے صحابہ اللہ دی توحید بیان کرن دی وجہ کر کے سب تو زیادہ ڈرایا مینوں گیا ہے سب تو زیادہ آزمایا مینوں گیا ہے سب تو زیادہ دکھاں دا سامنا مینوں کرنا پیا ہے میری زندگی 30 دن تے 30 راتاں انج دیاں وی آئیاں نے کہ میرے تے بلال کول کھان والی انج دی چیز بھی نہیں سی جڑی جانور بھی کھا لیں 30 دن تے 30 راتاں ایک دن تنگی دا جائے میری محنت تے کہیں نہیں ہے مینوں لبیا ہی کی ہے میں کھٹیا ہی کی ہے اوئے میرے ویریا 4 دن تنگی دیا جانتے نہ شکری کرن لگ جانا ہے 30 دن تے 30 راتاں میرے پیغمبر نے کچھ نہیں کھایا آقا فرماتے نے میرے تے بلال کو ایک بھی ایسی چیز نہیں سی جڑی کوئی جاندار چیز کھا سکے اللہ اکبر ایڈے صدمے میرے پیغمبر نے برداشت کیتے نے مگر صبر دا مظاہرہ کیتا ہے اللہ اکبر اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو صبر دا حکم جو دیتا ہے فرمایا وَاصْبِرْ عَلَىٰ مَا يَقُولُونَ وَاهْجُرْهُمْ حَجْرًا جَمِيلًا فرمایا سونے صبر ہی کرنا ہے صبر دا مظاہرہ ہی کرنا ہے ندیاں گلاں دے معاملے اندر اللہ اکبر حضور نے صبر فرمایا میرے پیغمبر تے کنے کنیاں آزمائشاں آئیاں کڈے دکھ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم تے آئے حضرات محترم پھر اللہ تعالیٰ نے میرے نبی نو اتنے صدمے وخائے ایڈیاں پریشانیاں آپ نے آئیاں نے کہ آقا علیہ السلام میرے آقا کریم نے جدو نبوت دے اعلان فرمائے نا تے مشرکین مکہ نے حضور نے اتنا پریشان کیتا آپ دا بائی کاٹ کر دیتا گیا 3 سال میرے پیغمبر شیب ابی طالب دی اندر پتے کھا کے گزارا کر دینے تے او وفاواں کرن والی بیوی او پیار کرن والی بیوی او میرے نبی دے زخمہ تے مرم رکھن والی بیوی بھی نبوت دے 10ویں سال دنیا تو چھاڑ کے چلی گئی میرے پیغمبر نو میرے نبی نو اپنی بیوی دا بھی بڑا صدمہ لگیا ہے میری بہنہ جے بیوی وفادار ہوئے نا دکھ منڈن والی ہوئے نا پیار کرن والی ہوئے نا اوکھے ویلے بھی نال کھڑی ہون والی ہوئے تے انسان نو کدی ایسی نیک رفیق حیات نہیں بھلیا کر دی میرے پیغمبر تے ایڈا بڑا صدمہ بیوی دی جدائی دا آگئے آقا فرماتے نہیں او میری بیوی او میری خدیجہ جدے جناب اللہ اکبر قافلے آندے اوندے جناب ٹینٹاں دیاں کلیاں بھی سونے دیاں ہویا کر دیاں سن اس میری بیوی نے پتے کھا کے شیب ابی طالب دی اندر محنل گزارے کیتے نے اللہ اکبر مکے والیاں بائی کاٹ کر دیتا پر میری بیوی میرا صاحب نے بایا پھر فوت ہو گئیاں سیدہ امی خدیجہ آقا فرماندے نے ہر ویلے میرے نبی پاک فرمایا
کردے سن اور لوگو خدیجہ خدیجہ ہی سی میری پیاری خدیجہ خدیجہ ہی سی اللہ دے نبی ایتھے بھی صبر دا مظاہرہ کیتا آپ دا شفقت کرنے والا چاچا ابو طالب بھی دنیا چھڑ کے چلا گیا میرے نبی نو یہ بھی بڑا گہرا غم لگیا ہے بڑا بڑا غم لگیا ہے مکے والے مارن آتے سن تے چاچا ابو طالب اگے دیوار بن جاندا سی آج جو دیوار بھی ٹہ پئی ہے آج میرے پیغمبر پھر یتیم ہو گئے نے اللہ اکبر مگر نبی پاک علیہ السلام نے پھر بھی صبر دا مظاہرہ کیتا اس سال اللہ اکبر محدثین نے اس سال نو عام الحزن دا سال قرار دیتا ہے غم والا سال تکلیفاں والا سال مصیبتاں والا سال نبی پاک علیہ السلام تے گزریا مگر میرے پیغمبر نے حوصلہ نہیں آ رہا حضور نے صبر دا مظاہرہ ہی کیتا ہے اللہ تعالیٰ نے میرے نبی نو 3 بیٹے عطا کیتے نے اللہ اکبر میرے پیغمبر دے تینوں ہی بیٹے بچپن وچ وفات پا گئے نے اللہ اکبر ویر جی 3 بیٹے دیتے تے تین ہی بچپن اندر وفات پا گئے کیٹا وڈا صدمہ نبی پاک علیہ السلام تے آیا ہے تو جاننا یار جاندا تے اوے باپ جنہیں اپنے پتر دی میت نو ہتھاں تے چکیا ہے او جاندا ہے باپ کہندا پترا ٹائم میرے سن تے تو جدائیاں دے کے چلا گیا ہے ہن تے تیرے باپ نو تیریاں ضرورتاں ہی بڑیاں سن ہن تے تیرے باپ نو تیریاں لوڑاں ہی بڑیاں سن مگر اللہ اکبر اللہ نے بیٹا قاسم دیتا تے او بھی واپس بلا لیا اللہ نے بیٹا عبداللہ دیتا ہے جنہاں نو طیب و طاہر کیا جاندا ہے وہ بھی وفات پا گئے نے تے اللہ دے نبی اپنے بیٹے دے غم اندر نے ڈالنے ایک پتر دا غم ہے او دے مشرکین مکہ گلاں سناندے نے لو ایندا پتر مر گیا اے آپ بھی چلا جائے گا تے دی جڑ مک جائے گی اللہ اکبر حضور بڑے غم زدہ ہو گئے اللہ میں تیری رضا تے راضی ہاں پر مینوں مشرک تانے مار دے پینے تے اللہ فرماندے نے انا آتینا کل کوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر سونیا غم نہیں کرنا اسی تانوں کوثر عطا کیتا ہے تسی نماز پڑھیا کرو تسی قربانی کریا کرو اے تواڈے دشمنی دم کٹے رہن گے انہاں دیاں نسلاں مکا دتیاں جان گیاں نبی پاک علیہ السلام دا 18 مہینیاں دا لال تے میرے پیغمبر نو دسیا گیا آقا تواڈے بیٹے دی جناب اللہ اکبر آخری ساواں نے تہاڈا بیٹا بڑا ہی جناب تکلیف دے اندر ہے تے اللہ دے نبی نے اپنے پتر نو ہتھاں دے اندر چکیا ہویا ہے تے آقا فرماتے نے اے ابراہیم تیریاں تکلیفاں تیرے باپ نو تکلیف دیندیاں نے انج میرے نبی دے ہتھاں دے اندر آخری ہچکی لئیے تے ابراہیم دی جان بھی جانی افرین دے سپرد ہو گئی ہے تے اللہ دے نبی رون لگ پہ تے آقا فرماتے ابراہیم تیرا جانا تیرے باپ نو بڑا وڈا غم دے گیا ہے پر ابراہیم میں جدا کوئی جملہ اپنی زبان تو نہیں بولاں گا جڑا میرے رب نو پسند نہ ہوئے اللہ اکبر اللہ دیاں رضاواں تے راضی رہن والے میرے پیغمبر صبر تے استقامت دا اللہ اکبر پہاڑ میرے پیغمبر نے انج صبر کر کے وکھایا ہے پھر صحابہ دے معاملے چ بھی میرے نبی تے کڈے کڈے صدمے آئے نے انہاں ظالماں کوکھے نال میرے پیغمبر دے صحابہ 70 قرآن دے قاریاں نو بلا کے شہید کر دیتا ہے اللہ اکبر ایتے استاد دا ایک چنگا شاگرد فوت ہو جائے نا اچانک دنیا چھڑ کے چلا جائے تے باپ نو بڑے گہرے صدمے لگ جاندے نے ایک بندہ کہندا مولانا اے جامعہ سلفیہ سڑی جماعت دا ادارہ ایتھے دا کو ہونہار طالب علم اللہ نو پیارا ہو گیا قادسے دی اندر اس طالب علم دا شیخ قاری نوید الحسن لکھوی رحمہ اللہ نو ایڈا صدمہ لگیا ہے کہ چند دنہ دے بعد استاد جی بھی دنیا چھڑ کے چل بسے نے اتنا صدمہ لے کے اپنے شاگرد دا اللہ اکبر فیصلہ بادیو جتھے استاد آمینہ دلال ہوئے تے شاگرد صحابہ ورگی عظیم لوگ ہون اوتھے کنے گہرے پیار ہونگے میرے نبی دے 70 قرآن دے کاریاں دے ظالمہ نے ٹکڑے کر چھڑے نے تے اللہ دے نبی تے کڈا وڈا صدمہ ہوئے گا اللہ نہ کرے یار تینوں اطلاع لبے کہ تیرے گھر دے 2 افراد مارے گئے نے تے کیسا مندر ہو جائے گا کردہ تے میرے نبی نو اطلاعاں لبیاں ہونگیاں سونیوں انہاں ظالمہ 70 دے 70 قرآن دے کاری شہید کر دیتے نے تے میرے پیغمبر تے کڈے وڈے صدمے پہنچے ہونگے جنگ محتہ دی اندر نبی پاک علیہ السلام دے
چچا داد بھائی جانتے ہو نا حضور دا حقیقی بھائی تے ہے ہی کوئی نہیں میرے نبی دے چچا داد بھائی حضرت جعفر طیار رضی اللہ تعالی اللہ دی بارگاہ اندر لڑدے لڑدے شہید ہو گئے تے میرے نبی نو اطلاع لبھی نا اللہ دے نبی چل دے اپنے ویر دے گھر آئے اے صدمہ تے وہ جان سکتا ہے جنہیں پرا نو کھویا ہے وہ جان سکتا ہے جدا پرا دنیا چھڑ کے چلا گیا میں جاننا ہے پرا پراواں دیاں باواں ہویا کردے نے پرا پراواں دے مددگار ہویا کردے نے پراواں نال بندے دیاں رونقاں ہویا کردیاں نے پراواں دے نال بندے دے چاک ہویا کردے نے آج نبی پاک دا چچا داد بھائی وفاواں کرن والا تابعدار ویر شہید ہو گیا ہے اللہ دے نبی جعفر طیار رضی اللہ تندے بچیاں دے سر تے ہاتھ رکھ دے پے نے تے بابی کہن لگی سونیو آج بچیاں نال انوکھیاں شفقتاں پہ کر دے جے فرمایا بابی کیوں نہ پیار کراں آج میرا ویر دنیا چھڑ کے چلا گیا آج میرا بھائی جعفر طیار شہید ہو گیا ہے تے اللہ دے نبی چمی جاندے نے پیار کری جاندے نے تے بابی رو پئی چیخ ماری فرمایا بابی رونا نہیں ماں ویلا نہیں کرنا ماتم نہیں کرنا رونا پٹنا نہیں ہے اللہ نے میرے پرانو جنت عطا کر دیتی ہے اللہ نے عظمت عطا کر دیتیاں نے میرے پیغمبر نے پرہا دی شہادت تے بھی صبر کیتا ہے 70 صحابہ دی شہادت تے بھی صبر کیتا ہے 10 قرآن دے کاریاں دی شہادت تے بھی صبر کیتا ہے میرے نبی نے بلال نو تپ دے انگاریاں تے ویک کے بھی صبر کیتا ہے کتے سیدہ سمیہ تے آل یاسر نو سزاواں دتیاں جاندیاں نے تے نبی پاک ویک کے کہندے نے اسبرو یا آل یاسر فإن موعدکم الجنہ فرمایا آل یاسر ہے انہاں تکلیفاں تے صبر کر جایا جے بدلہ اللہ جنت عطا کر چھڑے گا میرے پیغمبر صبر دا درس دیا کر دے تے نبی پاک علیہ السلام بیمار ہو گئے نے آپ تکلیف دے اندر نے آج ساڑھے تے کوئی صدمہ کوئی بیماری کوئی تکلیف آ جائے تے اسی بیماریاں نو ہی گانا دہن لگ پینیا بخار چڑھ گیا تے بخار نو گانا دہن لگ پینے نہ سنیا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرمان دے نے میں نبی پاک کل گیا تے اللہ دے نبی نو بڑی شدت دا بخار ہویا ہے تے میں کہ اللہ دے نبی تو تے بڑا ہی بخار تے دے فرمایا عبداللہ جنہ بخار 2 بندیاں نو ہوندا ہے اونا مینوں کلے نو ہویا ہے اتنی تکلیف ہے تے حضرت عبداللہ فرماندے نے پھر تے تاڈے واسطے سونےو اجر بھی دورائی ہوئے گا فرمایا ہاں بالکل کیوں نہیں اجر بھی دورائے جنی تکلیف وڈی ہو نہ اجر بھی وڈا تے فرمایا مومن تے اللہ دا ایڈا فضل ہے انہوں کنڈا بھی چوب جائے تے اللہ اجر دے دیندے نے بخار نو گالی نہ دیا کر بیماری نو گالی نہ دیا کر اے ازمیشاں اے بیماریاں اے دکھ اے تکلیفاں بندے واسطے اجر دا باعث بن جاندیاں نے لہذا میرے پیغمبر دی سیرت نو پڑھیا کر نبی پاک علیہ السلام دی سیرت نو سنیا کر حضور دی ازمیشاں نو ویکھیا کر تے پھر دل نو پریشانی تو نکالیا کر اگر اللہ دے محبوب پیغمبر دی زندگی اتنی ازمیشاں نال بھری پئی ہے تے پھر ساڈی کیڑی گل ہے یار ہمیشہ آ جایا کر دیاں نے ٹینشن نہ لیا کر ہمیشہ آ جایا کر دیاں نے صبر دا مظاہرہ کریا کر اللہ اکبر مصائب میں نہ گھبرانا یہی مومن کی پہچان ہے مصائب میں نہ گھبرانا یہی مومن کی پہچان ہے ستم ہنس کے جو سہ جائے وہی کامل مسلمان ہے ستم ہنس کے جو سہ جائے وہی کامل مسلمان ہے مصائب میں نہ گھبرانا یہی مومن کی پہچان ہے بقا طائف کی گلیوں میں لہو فخر دو عالم کا بقا طائف کی گلیوں میں لہو فخر دو عالم کا سنایا آپ نے پتھروں کی بارش میں بھی قرآن ہے سنایا آپ
اپنے پتھروں کی بارش میں بھی قرآن ہے مصائب میں نہ گھبرانا یہی مومن کی پہچان ہے چخا میں دیکھ ابراہیم کو نمرود نے ڈالا چلے آری کہ زکریا کی ہو کہ چلے آری کہ ٹکڑے ہو گئی زکریا کی جان ہے بھڑکتی آگ میں جلتا رہا حبشی بلال کا حبشی بلال سونا تہکتی آگ میں جلتا رہا حضرت بلال حبشی جلا کے اپنی جان کو جلا کے اپنی جان کو بچایا اپنا ایمان ہے مصائب میں نہ گھبرانا یہی مومن کی پہچان ہے سمیہ ہو گئی ٹکڑے کلیجہ دیکھ حمزہ کا زنیرہ کی گئی آنکھیں کہاں یہ دین آسان ہے اللہ رب العالمین فرمان بنے وَاصْبِرْ عَلَىٰ مَا يَقُولُونَ وَاهْجُرْهُمْ هَجْرًا جَمِيلًا میرے پیغمبر نو اللہ نے صبر دا حکم دیتا ہے تسی بھی صبر کریا کرو انما یوفى الصابرون اجرهم بغیر حساب صبر دا اللہ تعالیٰ نے اجر بغیر حساب دے رکھیا ہویا ہے بڑیاں زمیشاں آئیاں تے اللہ نے پھر نبی پاک نو دلا سے دیتے نے فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وقعا واقوم قیلا ان لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا میرے پیغمبر نو اللہ نے صبر دا درس دیتا ہے تسی بھی صبر کرو اللہ آخرت چنگی بنائے گا اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے